مشرق مغرب تئیں کر گن بغور زیادہ ہے یہ سورج پچھلے پیرے آئے وہ جو دی تپش دا شور زیادہ ہے من زفر حضور دی انگلی دا کائنات چ زور زیادہ ہے کلمہ نہیں چھڑے دا اور میں کہنا چھڑے سا اچھا وقت تیار تھی ون تے کچھ سولی دے اتے پہ چڑھے نو کوئی آخری خواہش ہوئی تے دسا پر میں ہاں آخری خواہش ہے کیا میں کو 2 رکعت نماز ادا کرا دو اے ہا سرکار دا غلام او تو تلواراں چاتی کھڑن پر رب دی نماز نہیں قضا پیا کر بولو تو صحیح یار عمر سنگھ بیٹن بڑی عورت یہ صحیح عمر بن خطاب وقت دے امیر بے میں شیشی کی دیم تیل دی ڈھٹی ہے زمین تیل پی گئی ہے میں کو واپس گھندو آپ نے پرچی لکھی پھر میں ہوں جگہ تے بانتے سٹ تیرے لئے ہوں جگہ تے سٹیا نا تیل واپس آگے زمین چو اٹھڑی پرچی کھول تے ڈٹھے اتے لکھیا ہویا زمین تیل واپس کر دی ٹھیک ورنہ تیرے اندر بے نمازی کو دفن کر دے سا میں تا زمین یلا پیو سی عمر بن خطاب دگنا تیل واپس کریں دیا پر بے نمازی کو دفن نہ فرما اللہ پاک سب کو سچا پکا نماز توجہ ہے یار کلمہ نے چھوڑے دا فرمائے کوئی نہ مسکرا بولو تو صحیح یار جناب خبیب پاک مسکرا من پہ گن آدن با خبیب پہلے تروں دا پیا ہمیں ان مسکرا دا کری وجہ تو پائیں فرمایا جدی خاطر تو سامنے کو مارا پیرے دے او تو کو نہیں دے بیٹھے جرہ مدنی محمد دی خاطر میں پیا مارا کھمدا میڈا عربی لجپال رب دی دیتی ہوئی طاقت دینا حال مدینے پاک دے اندر بیک میں کو دے دائی بیٹھے تے پھر دائی بیٹھے آدھے رب اپنے یار کو آپ پر ہے ایک دور دینا لتا پتہ ہے لک میل پرے جری گال تھوے ایک ہر گال دا پتہ ہے کل گزری کل ایدے علم چھے ہر آمن سال دا پتہ ہے دل دھڑ کے سفر جو سینے بچے ایک دل دے حال دا پتہ ہے یوسف پاک دے حسن کو دیکھ کے مصر دے عورتیں کٹوین اپنے ہاتھ پر اللہ پاک نے جو اپنے یار کو حسن عطا کی تھے حضور دے حسن کو دیکھ کے عرب دے لوگاں نے اپنے گردنہ کٹوا چھوڑا دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالی میری چند منٹ دی حاضری اپنی پاک بارگاہ وچ قبول